چپ کیا ہو گیا؟ اے تو غلام دستگیر ہے نا، گندے نلے دی پیدائش، اے تا وقت ہی دسے گا کہ میری اندھے مرداس ہوندی ہے یا تیرا انہ الہ پڑھیا جاندا ہے ہن تو انہ تے رکھ کہ تو ایک قدم بھی باہر نکلیا تا میں تینوں ہی گندے نالے دے وچ باہر سٹاں گا تم